گل منطق دی ہے سمجھاواں دیسی زبان واسطہ پھر ثبوت واسطہ پھر العروض حضور واسطہ آکھنے پے ہاں حضور واسطہ نے ہر کمال ہر خیر دا واسطہ نے جو بھی حسن ویکھیں کسے تھان دے خوبی ویکھیں سمجھ پاک نبی صلی اللہ علیہ وسلم دے واسطے نال ہی آئیے اللہ وحدہ لا شریک مولا آپ نبی الانبیاء ساریاں امتاں پچھلیاں اگلیاں نبی سب واسطے ایک ذات بنائیے تا کر کے دلیل توجہ ذرا اللہ وحدہ لا شریک مولا پچھلیاں امتاں ہمیں ہن اساں تساں یا پہلیاں سب تو سونے نبی صلی اللہ علیہ وسلم دے متعلق قبراں وچ سوال کراندا سی کراندے نبی پچھلے جتنے گزرے نے بابے آدم علیہ السلام تو قبراں دے اندر امت دے کولوں جدوں پوچھا جاندا تین سوال ہوندے نے من ربو کا ما دینوں کا ما کنت تقول فی حق هذا الرجل اس مرد کے بارے کی آخدا سے توجہ ذرا اے اللہ وحدہ لا شریک مولا سوال جڑے تین کراوندا ہے اے پہلیاں امتاں تے بھی ہوندے سن اس امت دے بھی ہوندے نے ہن سوال پیدا ہوندا ہے عجیب گل ہے امت پچھلیاں نبیاں دی سوال محمد دے بارے امت پچھلے نبیاں دی سوال قبر دے اندر امت دے بارے نبی دے بارے اساں دے چلو اساں دے جاننے او کیویں جان دے سن جویں تو جاننا صحابہ نے ویکھیا اہل بیت جنہاں ویکھیا توجہ ذرا امت جنہاں امت جو کسے ویکھیا نہیں پر سنیا تے ہے تو اسی سن کے جاننے ہیں تا پوچھا جاندا ہے پچھلیاں امتاں وی سنیا سی کیوں ہر نبی دے اوتے مولا علی فرماندن حضرت ابن عباس فرماندن ہر نبی تے اللہ نے فرض کیتا سی ہر نبی اپنی امت کے سامنے میرے نبی آخر الزمان دا ذکر کرنا جے تاکہ ہر بندہ میرے نبی نو پہچانے میرے محبوب نو پہچانے ادھر ویکھ قسم ذات دی حضرت موسیٰ علیہ السلام دی امت ہور بھاویں کسے نبی نو جان دی سی بھاویں نہیں سی جان دی محمد کریم نو ضرور جان دی سی عیسیٰ علیہ السلام دی امت حضور نو ضرور جان دی سی باب آدم تو لے کے ہر نبی تے ضروری سی اللہ نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ ہر نبی کو رب فرماندا ہے میں وعدہ لیا سی عہد میثاق لیا سی جدو میرا نبی آوے رسول معظم آوے تساں ایمان بھی لیاونا ہے انہاں دی مدد بھی کرنی تا کر کے حضرت موسیٰ ورگے بھی عرض کردے نے اے اللہ جدو امت حدیث صحیح جاؤندا ہے حضرت کلیم نے جدو نبی دی امت ویکھی آن والیاں نو پہلوں ویکھیا ہے عرض کر دینے اللہ سونے اس نبی دی امتی چا بنا توجہ ہے اللہ وحدہ لا شریک مولا نے اس دعوے تے دلیل حضور سارے نبیاں دے نبی سارے امتاں دے نبی نے اس دعوے واسطے دلیل دین واسطے ایک نبی نو بچا کے رکھیا ہے رکھیا کیڑا نبی حضرت عیسیٰ آنے نے کدی سوچا جے کیوں آنے نے باقیاں نو وصال وفات ہو گئی ہے انہاں نو لیا کے کہ حضور دی شریعت تے چلاونا ہے اللہ نے حضور دی شریعت تے چلاونا ہے امام مہدی سرکار دے پیچھے حضرت عیسیٰ نے نماز پڑھ لی
دمشق دے مینارے تے اترنا عرض کرنی امام مہدی آؤ سرکار صبح دی نماز کا وقت ہو گیا آؤ تشریف لیاؤ. آپ نے فرمانا نہ اے امت آپس ایک دوسرے دی امام ہے اساں انہاں دے پیچھے کھلونا ہے. حضرت عیسیٰ علیہ السلام پیچھے کیوں توجہ اللہ تعالیٰ انہوں نے اسی واسطے بچا کے رکھے کہ وہ نبی بھی ہون گے ہے مگر امتی بن کے آن گے تاکہ پتہ لگے جی اے نبی امت شامل ہے تے اے دی نبوت فرق نہیں آتا تے پچھلے بھی ایویں ہی سن. توجہ نہیں فرمائی نے. خیر ہوں گل سمجھ سراج منی واسطہ فی الثبوت واسطہ فی العروج. ہوں دینا مثال ادھر دیکھو دیوا ہوں نا چراغ دیوے تو ایک دیوا بالو اس دیوے تو اگوں دیوا بالو اس دیوے تو اگوں دیوا بالو کروڑاں دیوے بلتے جاندے نے تے پچھلا گھٹدا نہیں کہ گھٹ جاندا. بولو پاویں جگ سارا روشن ہو جاوے چراغاں نال دیویاں نال او اوویں دا اوویں ہی رہندا ہے. تے جے آخری تو پوچھے اوے تو کیویں چمک پیا ہے آخری تو پوچھے او تینوں کتھوں چمک لب گئی وہ کہندا ہے جڑا میرے نال اگے بیٹھا اوندے تو پوچھ اونوں پوچھ تینوں کتھوں لب گئی. وہ کہندا جڑا اگے بیٹھا اونوں پوچھ وہ یارا تینوں کتھوں لب گئی. وہ کہندا جڑا اگے بیٹھا اونوں پوچھ. آخر کتھے جا کھلونا ہے. داؤد بندگی سرکار نو پوچھ تینوں کتھوں لبی وہ ایڈی چمک دل چمکا بیٹھا ایڈا نور کتھوں آئے. کسے سائنسدان نے آخیا میں گل کرن لگا توجہ ذرا کسے سائنسدان نے آخیا کشش ثقل ہے بھاری چیز ہلکی کو اپنی طرف کھینچ رہی ہے اس وجہ نال کائنات قائم کھلوتی. میں کہ یار گل لیا کشش کائنات ضرور ہے کشش ضرور ہے کھچ ضرور ہے لیکن بھاری شاری دا کوئی چکر نہیں وچوں نکتا ہو رہے آخے وہ کیڑا. میں کیا کھچ بھاری دی نہیں کھچ عشق دی ہے کشش ثقل دی نہیں کشش عشق دی ہے. اگر بھاری شے چھک دی ہوندی تے پہاڑ بندیاں نو چھک لیندا اگر بھاری شے چھک دی ہوندی گڈی بندے نو چھک کے تھلے رکھ لیندی. نا اساں دے عجیب ویکھیا ہے اوے ہوندا اللہ دا ولی بابے فرید رنگا کمزور لکھاں نو قدماں وچ چھک لیندا ہے. معلوم ہویا دل وچ عشق دی چھک کے بھاری پوری دا کوئی چکر. پر وہی گل اقبال فرماندا ہے کلندر لاہوری فرماندا ہے میں کافر دے مومن دا فرق لبدا پھردا سا دریا دے کنارے تے پھر رہا ہاں پریشان ہاں. ایک دم حضرت خضر ظاہر ہو گئے مینوں فرماندے نے اقبال کی لب رہا ہے. میں عرض کیتی سونیا میں کافر مومن دا فرق پیا لبنا وا. وہ آندا چھڈ میں تینوں دو لفظاں دس دینا وا. وہ دس سونیا کی فرق ہے. فرمایا کافر کی یہ پہچان کے کافر کی یہ پہچان کے آفاق میں گم ہے. کافر کی یہ پہچان کے آفاق میں گم ہے. مومن کی یہ پہچان کے گم اسی میں ہے آفاق. ادھر ویخ ہوں کھچ دی گل سناواں. سیدنا پیر پیران پیر دستگیر غوث پاک میران دی آپ جا رہے ہیں
ہزاراں مرید نال نے قدماں پیچھے پیچھے نے آپ تشریف لے جا رہے ہیں دل دے اندر خیال توجہ کسے مرید کے دل میں خیال آ جائے آپ دے پیچھے بڑی دنیا بھی پھرتی ہے ایک دم سارے بندے نس گئے حضور کلے ہی رہ گئے مرید کے دل میں پھر خیال آیا یہ کی بنیا تو سارے جانتے رہے تھوڑی دیر تو بعد پھر سارے قدم اکٹھے ہو گئے میرے پیر موڈے دے ہاتھ رکھ کے غوث پاک فرماندا ہے کی سوچدا پھرنا ہے لوکاں دے دل فقیر دیاں دو انگلاں دے وچ ہوندے نے بھاویں انج چا پھیرن بھاویں انج پھیرن جدوں تو آکھے کنا مجمع ہے میں دل وچ اپنے پھیریا ہے سارے بھج گئے نے جدوں تو پھر سوچیا میں پھر دل وچ ارادہ کیتا ہے سارے قدماں وچ آ گئے نے معلوم ہویا فقیر دے دل دے عشق دی چھک کے بھاری پوری دا کوئی چکر نہیں توجہ ہے پر آپ دے دور ہی بڑے نکل گئے اللہ دیا بندیا ہائے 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 ساڈا سونا کلندر اقبال دا پیر فرماؤں ہے رومی مثنوی رومی والا فقیر جہدے بارے اقبال فرماؤں علاج آتش رومی کے فیض میں ہے علاج آتش رومی کے سوز میں ہے تیرا تیری خرد پہ ہے غالب فرنگیوں کا بس کہندا ہے انگریزی منتر تیرے چل گیا مسلمان جے تیرا علاج ہو سکتا ہے تے مولا روم تے درد تے سوز نال ہی ہو سکتا ہے آپ فرماندے نے ظاہر اشراف آرد با چرخ بات نشی آمد محیط حق چرخ فرماندے نے فقیر ویکھن بڑا ہی کمزور لگتا ہے اینا کمزور لگتا ہے مچھر بوالیاں دے چکر پیا دے پر فرمایا تینوں دے اندر دا پتہ نہیں فرمایا ظاہر ایڈا کمزور لگتا ہے فقیر دا کہ مچھر انہوں چکر دے جے اندر ویکھیں تے فرمایا 7 آسمان اس دے دل دے پاسے پائے توجہ نہیں فرمائی ہن پوچھ نہ دو کتھوں لیا جے نور اے دیوا کیویں چمکیا ہے باطن دا دیوا ہر فقیر آکھے گا ہر کمال آکھے گا ہر خیر بولے گا دسے گا اس چراغ تو جنوں رب نے آخیا سراج منیرا او چشتیا کہا جڑا ظاہری حسن تے باطنی دی گل کیتی نا اندر والے دی جڑا ظاہری حسن و جمال ہوندا ہے یہ بھی اوتھے ہی لبدا دس دیا میرا آج دی رات میں تو ذکر آ جائے گا قربان جاواں ادھر ویکھ بھاویں حسن یوسف ہوے بھاویں حضرت موسیٰ دا نور والا ہاتھ ہوے پاؤندے سن کچھ مبارک وچ ہاتھ پاؤنا کھبے پاسے دل والے پاسے ہاتھ پاؤنا باہر کڈنا دے 14ویں دے چن وانگو چمکدا بیضاء من غیر سوء بیماری نہیں پھل بیری نہیں چٹا ہے نہیں چٹا چن وانگو
یہ موجزہ سی کھبے پاسے ہاتھ کیوں پاندا سن دل والے پاسے پوا کے رب دسدا سی کوئی نہ دے دل دا کی حال ہونا دل دے اتوں ہاتھ رکھتے نے چمکن ڈا پیندا ہے تے دل دا کی حال ہونا خیر ادھر ویخ انہاں نو ہاتھ لبا ہے ایتھے ذرا توجہ فرماوی گل کرن لگا کر ہاتھ ہاتھ یہ بھی بندے دے انسان دے حضرت موسیٰ کلیم آدم دی اولاد نے انہاں دا بغل چ ہاتھ پان نال جے نور بن جاندا ہے تے نہ مننے کافر ہو جاندا ہے کیونکہ اللہ دا قرآن ہے تے جے سنی چاکھے محمد سارا ہی نور ہے